مقصد بالکل کفر تنیز دے رہی چھتا ہے قرآن دا حدیث دا قرآن شرح ندا خنجری پوسینو کے راہ سار کری الحاد پودار کری الحاد مردار کری الحاد. نو نبی صلی اللہ علیہ وسلم چیز قرآن کریم شرح کریا شرح کم دے کرا حدیث دی کن یاد ملحدین نوی نسل نازیگوی الحد پر مختگ پسوچ ڈالری لگوی. او سنگو کو آیت کریمہ شمال اس کرے دی کی مائے طرف تے اشارات کرے. اللہ تعالیٰ فرمائی وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیہم. دا اصلی دلیل نے ذکر کر را لے گلے منگا تاتا قرآن الذکر وحی قرآن دا خو منزل کتاب دا خو چاہ تصریف نہ کرے دا خو چاہ تعلیف نہ لے دا خو برے نہ راگلے ہر یو حرف ہر یو ٹکے اللہ کلام دے کلام اللہ منزل دا کلام اللہ خدا صرف آر دے لے تو بین للناس دید پارا چتب تشریح کے خلق و تعدد ما نزلہ دا ما نزلہ و خلق و تشرح کے. نو نبی صلی اللہ علیہ وسلم چیز قرآن کریم شرح کریا شرح کم دے کرا حدیث دی کن دا حدیث صحیح حدیث صحیح دا قرآن کریم شرح زبرے مسئلہ نہ پوئے گا چیر زیادت پا خبر وائد سر جائز دے نہ جائز آدھ علماء سجان جدا خبری ومنگو احادیث دا نبی کلچ صحیح حدیث ثابت شی دا قرآن کریم شرح ہے زیادتے پہ گئے او تقیید پہ گئے کار سکے. ابر ذات شاہ ماں دیر تعجب کر میں داسی مولانم شتا وینا یو مولا سے وی چلے تو بین دامان دا دیر پارے چھتا بیانوں کی شرح ویدل پر ندا مراد زمانہ دا رد کولے چھ حدیث شرح دا قرآن ندا ما ادا خلق دی طرف ترا روان دی چلا حدیث نے انکار کے اللہ رضا سے انہیں کی وی ولی توبینا کہ تین نظر آگلے نا میدان مولا رہے کسو کمی نجیب دے لوی شیخ القرآن ما توبینا خود بینا یو بینو تبیینا و تبیانا نہ دے معلوم سنس سرپرازی دا بیانا نہ خوننے کرا کزا غلط ما در سو کو خیست نو یا مولی سے وی سے مانا بیان دے میں شلزر دے وی ماغی لنا قرآن لفظی ورزی نہ مانوی ورزی خلق سے دو کا کئی لتبینا دی صورت کے اللہ دوزل فرمائی احادیث شرح دا قرآن کریم دا دا بس ملک دا سرے پنجاب کے امخ کے دوما دیر زمانہ آج دب سرودے پر جو سڑی پتہ پلان کے علامہ رہے نام تے عمر گری دے پنجاب خطو خم دے علامہ گان پر زر زر پیدا کی زردم پیدا شدہ ملک چے دیر خ ملک دے کی شیخ القرآن زر زر پیدا کی سوالدیو کنول لیکن تو بینا یو خستان مقصد بالکل کفر تنیز دے رہی چھتا ہے قرآن دا حدیث دا قرآن شرح ندا خلق کافر کوئے دویم داری چی تو بین دامانی جدا مخاطب سی غدا مخاطب خود دا دے پارے چی تا بیانوں کی نا ہوئے دے پارے چی تا تبیانوں کی تبیینوں نا تبیانوں دے مصدر راج تشریح ہے کہ نو تشریح ما عرض کو سی احادیث ہوتا ہے بیادہ عقیدہ دا